اللہ دے پاک کلاماں چوں قرآن دا رتبہ وکھرائے حبیب پاک علیہ السلام نال پیار کرن والو توجہ کرنا ذرا پوری محبت دے نال ذوق دے نال تشریف فرماونا اللہ دے پاک کلاماں چوں قرآن دا رتبہ وکھرائے جس طرح سارے نبیاں چوں نبی سلطان دا رتبہ وکھرائے اللہ پاک میرے پیغمبر نو کمال شان عطا فرمایا توجہ کرنا ذرا لگے سب نو اکھیاں تے چکو میرے سونے بچڑے دا مکھڑا تے تکو نبی پاک علیہ السلام دی زیادت تے کرو بیکو تے صحیح دیدار تے کرو دیدار کرن تو پہلے اعتراض کر دیتا جے بیکو نبی پاک دا دیدار کرو تا کہن لگے سب نو اکھیاں تے چکو میرے پیارے بچڑے دا مکڑا تے تکو جنوں تک تک کے نہیں رج دیاں اکھاں میں نا سونا محمد ہی رکھاں دے لفظاں دی ترجمانی کیتی ہے سونیاں چالاں والیا اولے اولے قدم ٹکایا کر سونیاں چالاں نہ پڑھیا جائے کہ تو آٹے تے افیار درج نہ ہو جائے سونیاں چالاں بندیاں دے چوری دے ڈکیٹی دے پرچے ہوندے نے اگر نعت پڑھ دیں اگر ہو بھی جائے پرچہ تے کوئی گل نہیں سونیاں چالاں خدا پاک دی قسم دی محبت نہ نعت پڑھو ذوق نہ نعت پڑھو ذرا دل تو نعت پڑھو ذرا سونیاں چالاں نبی پاک علیہ السلام دا چلن اللہ قرآن بنا دے سون قرآن بنا دے کھان قرآن بنا دے اللہ میرے پیغمبر دیاں دعوت دیاں قسمہ اٹھائے سونیاں چالاں والیا اولے اولے قدم ٹکایا کر گود میری وچ کھیڈ لے گود میری وچ کھیڈ لے باہر نہ کھیڈن جایا کر گود میری وچ کھیڈ لے باہر نہ کھیڈن جایا کر سونا ہی من مونا ہے سونا ہی من مونا ہے جنمی تیرا کھلونا ہے میرے مرشد رو اللہ نے شرف دیتا ہے کہ حضور کھیڈن تے دل کرے اللہ آسمان تے چننو کھلانا بنا دیندہ ہے میرے مرشد رو اللہ شان دیتا ہے میرا پیغمبر انگلی اٹھائے اللہ چاند دے ٹکڑے کر کے قدمہ تے گرائے میرا پیغمبر چہرہ اٹھائے اللہ قبلہ تبدیل فرما دے سونیاں چالاں والیا اولے اولے قدم ٹکایا کر اور بڑا کمال جملہ ادھر توجہ کری تیرے سینے ٹھنڈ پاواں بلّاں تے کھنڈ پاواں سونا اے من مونا اے جنمی تیرا کھلونا اے ماں صدقے جاوے سونیاں اے مکڑا نہ چھپایا کر سونیاں چالاں والیا اولے اولے قدم ٹکایا کر چڑھے جوانی خیر دی چڑھے جوانی خیر دی تینو نظر نہ لگے غیر دی وہ دعاواں تے اگر چھوٹے بچے جڑے نا انہاں نظر بڑی لگدی ہے پتہ ہے حضور علیہ السلام حضرت حسن پاک حسین پاک نو دم کرتے سن اعیذکما بکلمات اللہ التاماتی من کل شیطان ومن کل حامت ومن کل عین لامہ اللہ میرے شہزادیاں نو نظر بد کو بچا اللہ میرے شہزادیاں نو
اپنے بیٹیاں میں دعا دیتی کریا کرو، دعا پڑھیا کرو صبح جدو اٹھتے ہو پہلے نمبر دے اپنے معصوم بچیاں لیے اپنی اولاد لیے دعا پڑھ کے تے پھونک دیا کرو. تیرا بچہ سکول جائے اللہ ایکسیڈنٹاں تو محفوظ کرے گا. تیرا بیٹا کرو جائے گھر واپس آئے سلامتی دے نال دعا پڑھ دے رہا کرو. ماما دعاواں دیندیاں محبتاں کردیاں پیار کردیاں نے. اس واسطے حلیمہ ساتھیاں میری سرکار نو دعاواں دیندی محبتاں کردی پیار کردی ہے. چڑھے جوانی خیر دی تینو نظر نہ لگے غیر دی. ماں صدقے جاوے سونیا ماں باری جاوے سونیا ایویں انگلی نہ ہلایا کر سونیا جالاں والیا ہولے ہولے قدم ٹکایا کر. اللہ پاک نے میرے پیغمبر دی آمد کا ذکر فرمایا الذین یتبعون الرسول النبی الأمی الذی یجدونہ مکتوبا عندہم فی التوراۃ والانجیل. میرے پیغمبر دی آمد دے تذکرے تورات دے اندر فرمائے انجیل دے اندر فرمائے. لو سنو میرے پیغمبر دی آمد دے تذکرے تورات و انجیل دے اندر میرے پیغمبر آج دنیا دے تشریف لے کے آئے. بچپن میرے پیغمبر دائے نبی پاک علیہ السلام نو سردار ابو طالب نال لے گئے شام دے سفر دے اندر گئے. ایک راہب یہودی راہب بیٹھا ہے عیسائی یہودی نبی پاک دی صفتاں جو کہ تورات انجیل دے اندر پڑھ دے سن. راہب نے جدوں ویکھیا کہ قافلہ آندا پیا ہے شام دے رستے جاندا پیا ہے انہیں قافلے والیاں دے کھانے دا اہتمام کیتا کھانا تیار کیتا تے قافلے والیاں نوں پیغام بھیجیا کہ قافلے والیو اج تسی میرے مہمان ہو میں تہاڈا میزبان ہاں آج میرے گھرے کھانا کھانا ہے تشریف لے کے آنی ہے. قافلے والیاں نے جدوں پیغام ملیا تے قافلے والے کھانے تے آئے تے سردار ابو طالب کہندے نے بیٹا محمد تو ایتھے ہی رہ اسی آندے پیاں. دل دے اندر خیال سی یہودی نبی پاک دے دشمن نہ بن جان عیسائی نبی پاک دے دشمن نہ بن جان. جدوں یہ سارے قریش والے قبیلے والے مکے والے قافلے والے جدوں دے کھانے تے تشریف لے کے گئے تے جدوں ویکھیا تے نظر مارتا مارتا کہندا ہے مینوں انج لگدا ہے جویں برات بغیر دلہے تو آ گئی ہے. براتی آ گئے نے لاڑا آئی کوئی نہیں. انج سمجھ لینا یہ ساری برات محمد اللہ نے دلہا بنایا ہے. پیاندا دلہا آئی نہیں برات کے میں آئی کہنے لگے یار ایک بندہ نہیں آیا کہنے لگے نہیں ایک کو بچہ ہے جنہوں چھڑ کے آیا. رائف کہتا ہے کہ جدے اعزاز دے اندر اکرام دے اندر جدے عزت توقیر دے اندر میں کھانا کیتا ہے انہوں کیوں چھڑ کے آئے جے. نبی پاک علیہ السلام نو لین واسطے چلے گئے. سنو میرے پیغمبر دی عظمت دے احترام شان سنو ذرا. نبی پاک علیہ السلام دی عزت کی ہے گرمی دی شدت بڑی ہے. عرب دا علاقہ بڑا گرم ہے تے شدت بڑی ہے. اللہ ذوالجلال دی قسم ہے جدھر جدھر میرے پیغمبر جاندے نے اسمان دا بدل چھاں کیتی جاندا ہے. نبی پاک علیہ السلام تے بدل نے سایہ کیتا ہے. جدن میرے پیغمبر جاندے نے بادل ادھر جاندا ہے. نبی پاک نو دھوپ بھی نہیں لگدی پئی. نبی پاک کھانے تے تشریف لے کے آئے نے. اللہ اکبر اللہ جدوں میرے پیغمبر آئے تے یہودی دی نظراں پیاں آندا ہے تے او ہوئی بچہ ہے جڑا اللہ دا آخری نبی ہوئے گا. انہیں سر تے اللہ نبوت دا تاج سجائے گا بلکہ نبوت دا نہیں ختم نبوت دا تاج سجائے گا. نبی پاک علیہ السلام دا بچپن آندا ہے دا ذکر تورات کر دیے انجیل کر دیے. یہ ہوئی بچہ اللہ دا آخری محبوب پیغمبر آئے گا. الذين يتبعون الرسول النبي الأمي الذي يجدونه مكتوبا عندهم في التوراة والإنجيل. اللہ
پاک نے میرے پیغمبر دے تذکرے فرمائے توجہ کرنا ذرا پھر میں کیوں نہ محبت دی گل کراں تذکرے نے عام تیرے تذکرے نے عام تیرے ہندے صبح و شام تیرے ہندے صبح و شام تیرے بادشاہ غلام تیرے بکریاں چران والیا تے جان والیا ذرا پوری محبت نہ پڑھو ذرا طٰہٰ دی شان والیا فلکاں تے جان والیا اچائے مقام تیرا سونا ہے بیان تیرا اچائے مقام تیرا سونا ہے بیان تیرا راضی رحمان تیرا جام کوثر پلان والیا اللہ پاک نے میرے پیغمبر دے تذکرے فرمائے سنو ذرا میرے پیغمبر دی داستان سنو آج میرے پیغمبر دنیا تے آئے نہیں اللہ میرے پیغمبر دی عزت شرف دے تذکرے فرمائے توجہ کرنا ذرا نبی پاک علیہ السلام دا ایک پڑھنے والا غلام سلمان فارسی رضی اللہ تعالیٰ لمبی کہانی یہ ٹائم مک چلے ادھر توجہ کرو میں کل مقام اپنے باپ دا ایک لوتا بیٹا ہے دین دی محبت اندر اپنا علاقہ چڑیا موصل آگئے موصل تو اموریا تو بغداد آگئے جدو آخری عیسائی راحتی نوکری کرنا پہ جدو استاد بیمار ہو گیا بیماری دیوانت اختیار کر گئے سلمان کہتا میں بکری رکھی اللہ نے بکری دندر اضافہ کیتا میرا ایڈ بن گیا میں تعلیم بھی حاصل کرنا میں بکری بھی جرانا جدو میرے استاد دی آخری دن آئے تھے میں استاد دے قدمہ بیٹھ گیا میں کیا استاد جی لگتا ہے جو دنیا تے تو رہنا نہیں میں اپنا علاقہ چھڑیا وطن چھڑیا کربار چھڑیا ماں باپ دیا محبت چھڑیا موصل اموریا بغداد آ گیا اور میں نے دسو اگر تسی دنیا تے چلے جاؤ تے حق کیے سچ کیے اللہ دا پیغام کی تو ملے گا صحیح شریعت دین کی تو ملے گا عیسائی رات کہتا ہے سلمان اللہ دی زمین دے میں آخری بندہ ماں جڑا صحیح عیسائیت دی تبلیغ کرنا ماں اگر میں دنیا تو چلا گیا عیسائیت دا باپ بند ہو جائے گا صحیح عیسائیت تے کوئی نہیں ہوئے گا فرمان لگے نے سلمان جدوں میں فوت ہو جاواں ساڈی انجیل دس دیے تورات دس دیے اللہ دا آخری نبی آن والا ہے نبی پاک دی آمد ہونے والی ہے سلمان فارسی ادھر توجہ کریا جے میرے پیغمبر دے تذکرے تورات و انجیل دے اندر سلمان فارسی کہندا ہے کہ مینوں عیسائی راہب کہندا ہے سلمان ہن اللہ دا آخری نبی آن والا ہے اودیاں پنج نشانیاں انجیل دس دیے زبور دس دیے تورات دس دیے اودیاں پنج خوبیاں نے پہلی نشانی ہے مکے پیدا ہوئے گا اودی دوجی نشانی ہے مدینے ہجرت کر کے جائے گا وہ دی تیجی نشانی ہے وہ صدقہ قبول نہیں کرے گا صدقہ نہیں کھائے گا وہ دی چوتھی نشانی ہے تحفہ قبول کرے گا وہ دی پنجویں نشانی ہے وہ دے کندھے تے مہر نبوت چمکے گی وہ دے کندھیاں تے مہر نبوت چمک دی ہوئے گی جدے اندر پنج نشانیاں پائیاں جان سلمان دا کلمہ پڑھ کے غلام بن جانا اللہ دا سچا نبی ہے فرمان لگے جدو ایک اللہ دسیاں میرا استاد فوت ہو گیا میں کفنایا دفنا کے تے ان میں اللہ دلا کے مٹی پا کے تے واپس آ گیا ان میں آسا لائی بیٹھا کدو موقع ملے تے میں مکے جاؤں اللہ تو انوی لائے چھتی چھتی لائے کدو موقع ملے تے میں انہیں کہا حجاز چانا ہے حجاز مکے پیدا ہونا ہے مدینے کھجوران دے باغاں چو ہجرت کر کے مدینے جائے گا جیتے اندر نشانیاں پائیاں جان وہ اللہ دا آخری پیغمبر محمد ہوئے گا صلی اللہ ہو عیسائیو یہودیو پڑھو اپنی تورات پڑھو انجیل چھوڑو یہودیت نو چھوڑو عیسائیت نو آؤ اسی دعوت فکر دینیا دعوت اسلام دینیا دعوت توحید دینیا تہاڈی اوراق تہاڈی انجیل زبور صحائف
محمد دا ذکر کرتے نے آؤ یہودیت ترک کرو عیسائیت ترک کرو محمد دے غلام بن جاؤ آئے گا قرب قیامت عیسیٰ پیغمبر دمشق دی ایک مسجد دے منارے تے پیغمبر آئے گا چونکہ ساڈا ایمان ہے وما قتلوہ وما صلبوہ پیغمبر عیسیٰ نہ قتل ہوئے نہ سولی دیتے گئے بل رفع اللہ نے اٹھایا ہے قرب قیامت واپس آن گے صلیب جھوٹی ہے عیسیٰ پیغمبر آن گے دمشق دے منار تے تشریف لے کے آن گے نبوت دا تاج اتار کے محمد دے غلام بن جان گے محمد پاک دے امتیاں سرکار مدینہ جناب محمد الرسول اللہ ذرا ذوق نہ محبت دینا درود پاک پڑھیا کرو جناب محمد صلی اللہ علیہ وسلم نال پیار کرن والو توجہ کرنا ذرا نبی پاک علیہ الصلوۃ والسلام دے تذکرے تورات و انجیل دے اندر یجدونہ مکتوبا عندهم فی التوراۃ والانجیل میرے پیغمبر دے تذکرے تورات و انجیل دے اندر سلمان فارسی کہندا میں آساں لائی بیٹھا قدم موقع ملے تے میں مکے جاواں ایک قافلہ مکے جاندا پیا قافلہ مکے جاندا پیا میں قافلے والا نو ملیا میں کیا کتے جانا کہندے حجاز جانا ہے مکے جانا ہے سلمان فارسی فرماندے نے مینوں بھی لے جاؤ اج جنیاں میریاں بکریاں نے ایڑ بکریاں دے میریاں ساریاں بکریاں لے لو مینوں مکے لے جاؤ میریاں بکریاں تواڈے تے حلال نے مینوں مکے لے جاؤ قافلے والیاں نے سودا کر لیا اللہ تینوں مینوں بھی مکے لے جائے میرا دل کردا ہے محبت دا گلائے عقیدت نچاور کراں مکے شہر نو چلیے جتے رحمت رب غفار دیاں مکے شہر نو چلیے جتے رحمت ٹھاٹھا مار دیاں سونا مکہ امنا والا سونا مکہ امنا والا جتے رحمت دا برنالا پہیا رحمت ٹاٹا مار دیاں مکے شہر نو چلیے جتے رحمت رب غفار دیاں مزانیہ ایک برا پھر کہہ دیو کعبے دے دوالے گھما کعبے دے دوالے گھما نالے حجر اسود جمعہ کعبے دے دوالے گھما نالے حجر اسود جمعہ اے سنتا میری سرکار دیاں اے سنتا میری سرکار دیاں مکے شہر نو چلیے جتے رحمت ٹھاٹھا مار دیاں صفا مروہ دے چکر لاواں میری ماں دیاں اے اداں صفا مروہ دے چکر لاواں صفا مروہ دے چکر لاواں میری ماں دیاں اے اداں نبیاں دا سردار ہے سرکار مدینہ جناب محمد الرسول اللہ رازوق نہ درود پاک پڑھو گل مکائیے جناب محمد صلی اللہ علیہ وسلم نل پیار کرن والو توجہ کرنا ذرا ہن سلمان فارسی آسان لائی بیٹھا ہے قدم مکے جاواں میرا دل کرتا ہے کہ میں تہاڈا دل تڑپاواں اگ بھڑک دیے وچ سینے کدو جاواں مکے مدینے اگ بھڑک دیے وچ سینے کدو جاواں مکے مدینے اوتے قسمت والے جینے جنہ ڈیرے اوتے لائے اللہ او دن چھتی آوے ہر مومن مکے جاوے اللہ مکی لے جسم
سلمان فارسی ہوں آسا نہیں بیٹھا ہے میں مکے جاواں قافلے والے نو بکریاں دے دیتی نہ بکریاں لے لیاں ایڈا ظلم کیتا قافلے والے یہ جڑا قافلے دا مالک سی یہ رشتے دار مدینے دے قریب یہودی آباد سی انہیں سلمان فارسی دیاں بکریاں بھی لے لیاں سلمان فارسی نو فروخت کر دیتا بیچ دیتا رب دے اندر غلاماں دا رواج سی سلمان فارسی کہتا کہ میرا مالک بڑے میرے تے ظلم کرتا سی یہودی مینوں بڑیاں تکلیفاں دیندا سی پر جدوں میں کھجوراں دے باغ ویندا سا کھجوراں دے باغاں تے نظر پیندی سی میرے دل نو سکون ملدا سی آ ہوئی تھاں اے جتے محمد آئے گا آندے نے وقت گزریا میں نے اپنی کھجور دے درخت دے نا ڈوکے اتاردا پیا تے یسرب سی نا پرانا مدینے دا نا مدینہ تے میرے محبوب نے رکھیا ہے نا سبحان اللہ یسرب کے اندر شور پہ گیا آوازاں لگ پیاں رولا پہ گیا محمد آ گئے وقت گزرتا گزرتا گزر گیا انہیں جدوں میں شور سنیا میں کھجور تو تھلے اتریا مدینے دن آوازاں لگ دیاں پیاں نے اللہ دا آخری نبی آ گیا ہے محمد آ گیا ہے انہیں میں کھجور تو تھلے اتریا تو میں مالک نو پوچھیا مدینے دے اندر یسرف دے اندر رولا گادا ہے انہیں میرے چہرے تے تھپڑ ماریا کہندا غلاماں دا کم کرنا ہے سوال کرنا نہیں تو سوال شروع کر دیتے نے کہنے میری اکھاں جو آنسو آگے ہے بھی حکمران دا بیٹا ہے بھی کلوتا بیٹا شہزادہ بیٹا ہے آج دین دی خاطر ہجرتاں دین دی خاطر سکتیاں غلامیاں کہندا میں کھجور دے چڑھ گیا شاماں بہ گیاں میں چند کھجوراں دیاں تے میں نبی پاک دی خدمت دے اندر حاضر ہو گیا ہنیرے دے اندر جا کے میں سلام عرض کیتا پہلی نشانی تے پوری ہوگی نبی پاک مکے پیدا ہوئے دوسری نشانی نبی پاک ہجرت کر کے مدینے آ گئے میں چند کھجوراں کٹیاں تے میں کیا سونیا تحفہ قبول فرما لو پیغمبر نے قبول فرما لیا میں اور کھجوراں کٹیاں میں کیا کملی والیا صدقے دیاں کھجوراں نے قبول فرما لو میرے کریم آقا فرماندے نے آن والیا اللہ کریم نے میرے تے میری آل تے صدقہ حرام کیتا ہے تحفہ حضور نے قبول کیتا تین نشانیاں تورات دیاں انجیل دیاں پوریاں حضور نے صدقہ ریجیکٹ کیتا صدقہ ریجیکٹ کیتا فرمایا اللہ میرے تے میری آل تے صدقہ سلمان آدھنے گل ٹھنڈ پہ گئی سینے باقی تورات صحیح دس دی انجیل ایتھے پہ لگی ہوئی ایتھے تو اگلے لوگ گھوڑے جو کوکڑ بھی لے جاندے نے آندے نے تانوں اللہ دے گا مجھ مینوں دے نا وہ جی صدر صاحب انجی ہے مجھ مینوں دے تینوں اللہ دے گا تیرے اللہ نہیں دیندا ادھر دیندا ہے تے دعوے دار بھی جی گل کریے تو یہ جی مانتے نہیں سید کی عزت نہیں کرتے اس سید تے سردار ہوندا ہے آل رسول صدقہ کھا سکتے لوگاں دی جیباں لویندے سرکار مدینہ جناب محمد الرسول اللہ اور ذوق نہ درود پاک پڑھو جناب محمد صلی اللہ علیہ وسلم فرماتے ہیں اللہ کریم نے میرے تے میری آل تے صدقہ حرام کیتا ہے آندھنے چار نشانیاں پوریاں ہو گئی میں واپس آ گیا اگلے دن جدوں کم کاج تو فارغ ہویا پھر میں نبی پاک دی خدمت دے اندر چلا گیا سلمان فارسی کہتے ہیں کہ نبی پاک تے ایک صحابی دنیا تو چلا گیا وفات پا گیا میرے حضور نو اللہ دی آپ لاندے پہنے آجے میرے حضور دا کردار جے حضور صحابی نو اللہ دی آپ لاندے پہنے میرے نبی قبر دے کھڑے عشق بان دے پہنے صحابی نو دفن کر دے پہنے سلمان فارسی کہندا ہے میں اونچے پاسے کھڑا ہو گئے نبی پاک نو اڈیاں چوک چوک کے پچھوں ملدا پیاں میرے پیغمبر سمجھ گئے پروانہ کچھ ویکھنا چاہندا ہے یہ بندہ کچھ ویکھنا چاہندا ہے نبی پاک علیہ الصلوۃ والسلام نے اپنے کندھے تو انج کر کے چادر ہٹائی ہے سلمان فارسی کہندا جدوں میری نظر پئی تے نبی پاک دے کندھا مبارک تے مہر مبارک چمکدی پئی ہے
आंदा जदों 5 निशानियां पूरी होईयां मेरे दिल के अंदर ईमान आ गया। नबी पाक दी सलाम जदों फारिग होए ते मेरे करीम आका नूं कहंदे ने सोहणिया मैं अपना तारफ कराना चाहना वा। नबी पाक फरमांदे ने दस तेरा तारफ की है, कौन है, कित्थों आया है? कहंदा सोहणिया गल जरा लंबी है, मस्जिद नबवी दे अंदर महफिल सजा लई है, मदीना पाके मस्जिद नबवी पाके सहाबा मेरे पैगंबर दा गिरदहाला बने हुए ने। काबा ते रब दी कसम है सहाबा दी महफिल दे अंदर मेरे नबी इंज सजदे ने जिवें आसमान दे तारियां दे अंदर चन्न सजदा है। मेरे नबी तशरीफ फरमाने सलमान फारसी कहंदा सोहणिया सुनो मेरी गल सुनो जरा। अपने बाप तो शुरू कीता, मूसल दस्या, बगदाद दस्या, उमोरिया दस्या, फिकदा विकांदा सोहणिया तुहाडी आमद दा मुंतजर सा। तौरात दस दिए, इंजील दस दिए, अल्लाह दा आखिरी नबी आएगा। तुहाडियां 5 निशानियां साई रायब ने मैनू दसियां, मैं तौरात पढ़ी, इंजील पढ़ी, आसां ला के बैठा, सज वेला आ गया है। सोहणिया निशानियां भी पूरियां हो गई ने। हुण मैनू कलमा पढ़ा लो, अपना मुरीद बना लो, अपना खादिम बना लो। सोहणिया कलमा पढ़ा लो। मेरे नबी दी गल सुनी जाते ने। काबा दे रब दी कसम है सलमान गल्लां कीती जांदा है, अपनी कहानी दास्तान सुनाई जांदा है। मेरे नबी नाले सुनी जाते ने, नाले रोई जाते ने। जदों नबी पाक ने दी गल सुनी ते आप फरमाते ने लौ कान दीन, बुखारी दी हदीस पाक सुनो जरा, लौ कान दीन अल सुरैया। मेरे नबी फरमाते ने सहाबियो अगर मेरा दीन सुरैया सितारे ते हुंदा, किते सुरैया सितारे ते मेरा दीन इस्लाम मेरी शरीयत सुरैया सितारे ते आसमान दे अंदर हुंदी ते मेरा सलमान उथों जाके भी मेरा दीन हासिल कर लेंदा। तज़किरे नबी पाक दे तरातो इंजील दे अंदर कुरान कहंदा यजिदूनहु मकतूबन, यजिदूनहु मकतूबन इंदहुम फित तौराती वल इंजील। नबी पाक दे परवाने फिर गल मुकावा। मैं इनू अपना मुर्शिद रहमत दे पेशवा मन्या, इनू अपना ईमान मनिया है। इहदे नाल मुहब्बत करया करो, प्यार करया करो, अकीदत रखया करो, उल्फत रखया करो। दिन हशर दे सजदे कर करके मेरे आका रब नू मना लेना। हशर दे सजदे कर करके मेरे आका रब नू मना लेना। साडे वर्गिया गुनहगारां नू, साडे वर्गिया गुनहगारां नू सोहणे घुट के सीने ला लेना। कुल नबियां जदों ना करनी कले रब दे सजन ने हाँ करनी। उते सब नबियां मेरे आका नू अपना सरदार बना लेना। उते कौसर दा एक हौज सी जिते सोना जलवा फिरोज सी। जिस जाम कौसर दा पी लेना उन्हों रब ने ते अपना बना लेना। अल्लाह महबूब नाल सच्चा प्यार नसीब फरमाए।